وہ یہودیاں دا بچہ جڑا سویرے سویرے آ کے تے مدینے والے دے بوئے تے کھلو جاندہ رہا ہے، مسکرائے اللہ تو انہوں مسکراندے رکھے، بچہ یہودیاں دا تے پیار مدینے والے دے نال ہو گیا۔ روزانہ انہیں آنا، حضور دے دروازے تے کھلو جانا۔ المختصر بیمار ہو گیا، 1 2 3 دن گزر گئے، جس ویلے نہ آیا تے حضور نے فرمایا ننہ جی عاشق نہیں آندا، ننہ جی عاشق نہیں آندا، لج پالا تے بیمار ہے۔ تے حضور نے فرمایا صحابہ تیار ہو جاؤ، اسی اپنے غلام یار دا پتہ لین واسطے جانا جی، اپنے عاشق دا جو پتہ لین واسطے جانا ہے۔ میں ہور گل نو شارٹ کٹ کرنا چاہنا، حضور پہنچے اس محلے دی اندر، اس بستی دی اندر، حضرات رولا پہ گیا، بچے کہن لگی اج مسلمانہ دے نبی آ رہے نے، رحمت للعالمین آ رہے نے، علم نشرہ دے سینے والے آ رہے نے، ودوہا دے مکھڑے والے آ رہے نے، واللیل دیاں ظلفاں والے آ رہے نے، ید اللہ دے گورے گورے ہتھاں والے آ رہے نے، حضرات یوہا دے لباں والے آ رہے نے۔ رولا پہ گیا کہ مسلمانہ دے نبی آ رہے نے۔ ایک بچے نے جا کے اس بیمار یہودیاں دے بچے نے بھی خبر دیتی، آکھیا جی دے بوئے تے جا کے روزانہ دی دید کردہ رہے ہیں، مدینے والا جو تیرا پتہ لین واسطے آ رہے ہیں، آج مدینے والا تیرا پتہ لین واسطے انہوں چاہ چڑھ گئے، لیکن بیمار سے اٹھ نہیں سکتا۔ دروازے نو دستخط ہوئی، دروازہ کھل گیا، ماں باپ یہودی، حالان بچہ بھی یہودی ہے لیکن پیار مدینے والے نال ہو گیا ہے، پیار مدینے والے نال، دروازے نو دستخط ہو گئی، دروازہ کھل گیا۔ یہودیاں نے ویکھیا ساڈے گھر مسلمانہ دے نبی آئے۔ حضرات گرامی دروازہ کھولے، حضور نے اجازت منگی، اندر گئے۔ حضور نے اپنے ننے جے عاشق نو ویکھیا تے حضور نے جا کے دے پیشانی تے بوسہ دیتا۔ میں عرض کر رہے ہیں جی دا پتہ مدینے والا لین واسطے آ جائے۔ آؤ حضرات گرامی موت دی کشمکش دی اندر او بچہ زندگی گزارے تے 2 گھڑیاں رک جا تقدیرے، سانو لگیاں توڑ نبھا لین دے۔ موت دی کشمکش دی اندر تے اسرائیل آ رہے آئے، تے آئی کہندا ہوئے گا 2 گھڑیاں رک جا تقدیرے، سانو لگیاں توڑ نبھا لین دے۔ خود جانے حوالے کر دے ساں، ایسے جان دا مالک آ لین دے۔ خود جانے حوالے کر دے ساں، ایسے جان دا مالک آ لین دے۔ ہاں 2 گھڑیاں رک جا تقدیرے، او سانو لگیاں توڑ نبھا لین دے۔ ہاں خود جانے حوالے کر دے ساں، ایسے جان دا مالک آ لین دے۔ حضرات گرامی ماں دے باپ دعا کر رہے نے، حضرات کدی بھگوان دی اگے دعا کر رہے نے، سجدہ ریز ہو کے دعا کر رہے نے، کدی کسی طرح دعا کر رہے نے اللہ پتر نو شفا دے دے۔ لیکن حضرات یہودی دا بچہ جڑا جنوں مدینے والے دے نال عشق تے محبت ہو گیا ہے، کہن لگا میری امی تے میرے ابو تسی نہیں جان دے مینوں کیڑی بیماری لگی ہے، مینوں تے عشق والی بیماری لگ گئی ہے، محبت پیار والی بیماری لگی ہے۔ حضرات نالے بچہ رو رہا تے نالے کہہ رہا جن نے درد دتا دے دوا، میں مریض ہوایو طبیب ہوئے۔
آکھے اما جی توانوں نے پتا بیماری کمیں لگی ہے؟ میاں حسن صاحب توجہ دا طالبہ، دیگر دوستو توجہ دا طالبہ، رو گرد کردہ جنہیں درد دیتا آئیو دیوے دوا میں مریض ہوایو طبیب ہوئے اور جند نکلے پاویں سواری جدو نکلے تے سونا قریب ہوئے ہے اور جند نکلے پاویں او سواری جدو نکلے تے سونا قریب ہوئے پھر پڑھ لو جن درد دیتا آئیو او دیوے دوا جن درد دیتا آئیو او دیوے دوا میں مریض ہوایو طبیب ہوئے جن درد دیتا آئیو دیوے دوا میں مریض ہوایو طبیب ہوئے حضور قریب آئے، حضور نے سینے لا لیا، سینے لا کے حضور نے فرمایا میں محمد تیرے نال ایک گل کرنا چاہنا صلی اللہ علیہ وسلم۔ عرض کیتی سونیا کرو، حضور نے فرمایا اج کلمہ پڑھ کے میں محمد دا غلام بن جا۔ حضرات نے کلمہ پڑھیا، وہ دی روح کفسے نسیدو پرواز کر گئی۔ حضور نے فرمایا صحابہ نو غسل دو، انو کفن پناؤ، اج اپنے ننے جی عاشق دا جنازہ میں محمد خود پڑھا مانگا۔ جنازگاہ نو جنازہ پہ جاندہ ہے تے حضور پباں دے پار پہ چل دے نے، اڈیاں زمین تے نہیں لا رہے، پباں دے پار پہ چل دے نے۔ ایک صحابی نے عرض کی تھی سونیا اڈیاں مبارکہ کیوں نہیں لاندے؟ حضور نے فرمایا میرے ننے عاشق دے جنازے اندر اللہ دے فرشتے تشریف لے کے آئے نے، اللہ دے فرشتے تشریف لے کے آئے